السلام علیکم۔ میں ہاں تہاڈا اپنا ہوسٹ ڈاکٹر محمد عرفان ملک تے تساں ویکھدے پئے ہو میرا پنجابی یوٹیوب چینل پنجابی ٹائیگر لوگ۔ تے اج سانوں سپیشل ساڈے چینل دی کامیابی تے سانوں سپیشل بھراواں دی فرمائشاں دا سلسلہ شروع۔ اج سانوں سپیشل ویتنام توں فرمائش کیتی جناب ساڈے پیارے بھائی، ساڈے پیارے دوست، ساڈے محسن جناب ملک شاہد صاحب بہمراہ جناب مبشر بھائی صاحب، انہاں دی سپیشل فرمائش تے چند دوہڑے، چند گلاں جناب بڑے پیارے ماحول دے وچ۔ بھائی سپیشل گل بھائی شاہد بھائی، پھاتھی سانبھ کے اڈدی مگر نہ بھج گھت ویندی اے، سیت نوں ونج نہیں جو اگے تاج دے ذہن توں نہیں ویندی اے، پریشانیاں دی وج گج نہیں۔ تے سنبھلن دی کردیں ڈھلدے پئے نی، او میری گل دی سمجھیں رنج نہیں۔ تیں دیگر رو رو بس نہیں کرنی، تیری کہیں نوں دسنی ہنج نہیں۔ جناب شاہد بھائی، مبشر بھائی، بھائی مصنوعی، ہا ہا ہا، کیا بات، بڑی اچھی شاعری جناب غلام حیدر تاج صاحب دی۔ بھئی مصنوعی الفت دی بکلیں وچ نرے ڈاکو راہزن چور ہن، تے ودے پھردے عام بازاراں وچ کانواں دی شکل وچ مور ہن۔ جیو۔ تے دیدار دی فلم کرائے تے دیندن کون، اللہ واسطے دل کمزور ہن۔ کل تاج نہ آکھسیں کہیں نہ دسیا، وچ ہور تے باہروں ہور ہن۔ حیاتیاں۔